نظرہ نو قلب دی طرف چکھا کے انج سمجھو کہ اسی بیت اللہ شریف حاضر ہاں اور رب دی بارگاہ وچ ترلا مارنے ہیں پہ عاجز بندے ہون دے لحاظ نال ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ رَبَّنَا أَفْرِغْ عَلَيْنَا صَبْرًا وَثَبِّتْ أَقْدَامَنَا وَانصُرْنَا عَلَى الْقَوْمِ الْكَافِرِينَ ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم یا الہ العالمین تیری بارگاہ وچ اسی گناہگار حاضر ہاں یا اللہ تیرے گھر وچ بیٹھے ہوئے ہیں مولا کریمہ کیڑا دروازہ جنوں جا کے دستک دئیے یا اللہ تو کریم ہے تو رحیم ہے تو ستار ہے تو غفار ہے میرے مالکہ تیری بارگاہ وچ حاضر ہاں ساڈا غریباں دا حاضر ہونا قبول فرما مولا کریمہ تینوں محبوب دی کالی کملی دا واسطہ مولا کریمہ تینوں محبوب کریم دے سونے چہرے دا واسطہ یا اللہ تینوں تیرے محبوب دے ڈیرے دا واسطہ یا اللہ تینوں تیرے محبوب دے بسیرے دا واسطہ مولا کریم اس محبوب دا واسطہ جڑا غاراں وچ جا کے روندا رہیا یا اللہ تینوں اس محبوب دے جوڑیاں دا واسطہ اسی تیری بارگاہ وچ عاجز بندے بیٹھے ہاں سانو ترلا مارن دی جاچ نہیں مولا سانو منگن دی جاچ نہیں مولا کریم انک وجود دے گناہ نے انہیں جسم دے وال نہیں جنیاں غلطیاں نے یا اللہ اگر کتا بھی بوئے تے بہ جائے مالک دا دروازہ نہیں چھوڑ دا مولا تینوں مالک سمجھ کے آئے تینوں خالق سمجھ کے آئے تینوں کریم سمجھ کے آئے تینوں رحیم سمجھ کے آئے تینوں غفار سمجھ کے آئے یا اللہ اپنے گھر دا واسطہ غریباں نو ایویں نہ اٹھا دیوی مولا مولا تو نہ کرے تے کون کرے میری عرضاں قبول کون کرے میرے اعمال کا تیرے محبوب دے امتی آئے نے میرے مولا تیرا غلاف کالے تیرے محبوب دا کمبل کالے یا اللہ مذاب رحمت دا صدقہ حتیم کعبہ دا صدقہ اے بچھڑی ہوئی امت دکھی امت تیرے محبوب دے نوکر آئے نے تیرے محبوب دے خادم آئے نے اپنے بندے سمجھ کے کرم دے سینے نہ لالے اپنے بندے سمجھ کے گناہگار سمجھ کے بوئے تو تکا نہ دے کیڑا دروازے جتھے جا کے آواز دئیے مولا تو ساریاں دا مولا ہے اسی بھی تیری بارگاہ وچ بیٹھے ہوئے
اج او رات جد بدبختاں دے بخت بنانا ہے غریباں دے حال تے رحم فرمانا ہے مولا اپنے محبوب دے صدقے دے نال انہاں ساریاں دیاں عرضاں قبول کر لے تیرے یار دا دم دیا سرا لے کے آئے نے مولا انہاں دیاں عرضاں قبول کر لے اپنے محبوب دے امتی سمجھ کے نہ درکاری یا اللہ کیڑا بوا ہے دست سہی میں آجد مسکین نمانا آن ڈگا در تیرے میں آجد مسکین نمانا آن ڈگا در تیرے کریم نہیں تکا دیں دے مہربان تکا نہیں دیں دے تیرے بوئے تے ڈگے میں آجز مسکین نمانا آن ڈگا در تیرے باج فضل دے میرے مولا کچھ نہیں پلے میرے یا اللہ اپنی رحیمی دا صدقہ اپنی کریمی دا صدقہ یا اللہ ساڑھے دامن خالی نے ساڑھے کل عمل دی خیرات کوئی نہیں یا اللہ گناہگارا اسی سیاکارا یار دے امتی سمجھ کے مہربانی فرما دے یا اللہ تینو زینب دے ہاڑیاں دا واسطائی تینو اکبر دی جوانی دا واسطائی تینو اس دکھی تی دا واسطائی جڑی بابل بابل کر کے واجہ مار تینو اس پردیسن دا واسطائی جڑی کربلا دے ٹبے تے کھلو کے کہہ دیئے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیا پینا جس پہن دا ویر نہ ہوئے اس کی دنیا تو لے یا اللہ تینو شگرہ دے ہاڑیاں دا واسطہ یا اللہ تینو مسوم سکینہ دا واسطہ جڑی بابل دے چھاتی نال چمڑ کے کہن دیا ابا پردیسنا نال انج نہیں کری دا مسلمانوں مولا تینو اکبر دی جوانی دا واسطہ مولا تینو قاسم دی جوانی دا واسطہ مولا کریم تینو زینب دے خطبے دا واسطائی زینب دے پردے دا واسطائی ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار یا عزیز و یا غفار یا رب العالمین یا الہ العالمین آج اس رات دیاں برکتاں تو سانو مستفیض فرما یا اللہ ساڑھے استاد میری اہلیہ میرے والد مرحوم قاری صاحب دے والدین پائی جڑے بھی انور صاحب دی والدہ مولا کریم انہوں دی بخشش فرما جڑے بیمار نے یا اللہ انہوں نے شفا عطا فرما یا اللہ جڑے بے اولاد نے انہوں نے نیک تے صالح اولاد عطا فرما جڑے کو کاروبار دے معاملے پریشان نے یا اللہ انہوں نے کاروبار بہتر فرما یا اللہ جنہ دوستان نے مسجد دنال تعاون فرمایا انہاں دے رزقاں وچ عزتاں وچ برکت عطا فرما عامر دے والدین دی بخشش مولا کریم عامر دے والدین دی بخشش فرما یا اللہ جڑے تیرے گھر نال پیار کر دیں
حاجی صاحب دے والدین دی بخشش فرما ملت اسلامیہ دے آبا و اجداد حال وچ بھی ساڈا ایک دوست ہے دا مامو فوت ہویا ہے اور حال شہباز بٹ صاحب دے سسر فوت ہوئے مولا کریم نے تمام دی بخشش فرما محمد نعیم صاحب دی بخشش محمد نعیم صاحب دی بخشش فرما بھائی جنہ دوستان نے دعاواں لی آکھیا جنہ نہیں آکھیا یا اللہ سارے دی بخشش فرما جڑے دنیا تو فوت ہو چکے نے سارے دی بخشش فرما آج رات نو قبرستان وچ جانا میرے آقا دا طریقہ ہے کوشش کرو کہ رات دے حصے قبرستان وچ پہنچ کے اپنے والدین پائیاں لی دعا فرماؤ دعا تے اتھے بھی ہو جاندی ہے لیکن میری سرکار نے فرمایا جمعہ دا دن مقرر کر کے اگر تسی والدین دی قبر تے جاؤ گے تو اڈے واسطے بھی دعا ہوئے گی انہاں واسطے بھی دعا ہوئے گی اللہ میرا تے توڑا بینا اٹھنا قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین اللہ تمام دوستان دی کاوش اور سائے جمیل نو قبول فرمائے آرام نال پانی پی کے